تمام احباب دا شکریہ ادا کرنا جڑے پوری دنیا تے بیٹھ کے پاکستان اندر بیرون ممالک اندر جتھے جتھے بھی بیٹھ کے الحمدللہ اللہ دی رحمت دے نال سانوں سن رہے نے، اللہ دی توفیق نال اللہ تعالیٰ سب نو حرمین شریفین دیاں زیارتاں نصیب فرمائے، اور جتھے جتھے بھی دوست احباب شریف فرما نے پوری دنیا تے اللہ سب دیاں نیک دلی تمناواں پوریاں فرمائے۔ اسی اللہ دی رحمت دے نال اج محترم المقام انتہائی قابل قدر قابل احترام محترم جناب حاجی حسان صاحب حفظہ اللہ تعالیٰ انہاں دی دعوت تے جدے آئے ہاں، اللہ تعالیٰ ساڈی اس محبت نو اپنی بارگاہ اندر قبول فرمائے، اور اللہ ساڈا اج دا مل بیٹھنا اینو ذریعہ نجات بنائے، اور اللہ تعالیٰ محترم المقام حاجی حسان صاحب حفظہ اللہ تعالیٰ انہاں دے بڑے بھائی اور انہاں دی اہلیہ محترمہ انہاں دے والدین جتنے بھی فوت ہوئے نے اللہ تعالیٰ سب دے درجات بلند فرمائے، اللہ تعالیٰ انہاں نو کروڑ کروڑ جنت الفردوس عطا فرمائے، اللہ تعالیٰ محترم حاجی احسان صاحب دے سارے معاملات آسان فرمائے۔ تو انشاءاللہ میں شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب حفظہ اللہ تعالیٰ انہاں دے حکم دی تمیل اندر چند جملے پڑھاں گا، اللہ دی رحمت دے نال غازی اسلام میری جنجان حافظ ثانی علی ظہیر صاحب یزانی سیڑھی سینٹر الہ آباد والے، اور محترم جناب حاجی عبدالرزاق صاحب احسن سی ڈی سینٹر لاہور والے کوریج کر رہے ہیں۔ انشاءاللہ اللہ دی رحمت دے نال جنہ اجر جنہ ثواب علماء کرام نو سنان دا ملدا ہے، میرا یقین ہے اللہ تعالیٰ اونا ثواب انہاں نو دین اگے پھیلان دا عطا فرمائے گا انشاءاللہ۔ اللہ تعالیٰ سلامت رکھے انہاں نو بھی، تو بڑی محبت دے نال سماعت فرمائیے ذرا۔ اللہ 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 جدوں میں بیت اللہ چ ویکھیا لوگ دور دراز تو آ رہے نے، کوئی پاکستان تو آ رہے ہے، کوئی امریکہ تو آ رہے ہے، کوئی برطانیہ تو آ رہے ہے، پوری دنیا تو لوگ آ رہے نے۔ تے مینوں ایک شاعر دی گل یاد آئی، او کی آندا ہے، داتا ایک تے منگتے ہائے منگتے لکھاں دیاں ٹولیاں، داتا ایک تے منگتے ہاں منگتے او داتا ایک تے منگتے اے منگتے لکھاں دیاں ٹولیاں۔ مولانا منظور احمد صاحب شہر اسلام دا کلام مینوں آنے دو دس۔ ماشاءاللہ مولانا شہر اسلام اور شہر انقلاب شاعر لاجواب مولانا منظور احمد پٹا صاحب موجودہ شہراں دے نواب بالکل جڑے اللہ دے فضل و کرم دے استاد جی، اللہ جاندا پھر کون بنے مولانا منظور احمد پٹا صاحب فرمایا کر دینا، اور جڑا یار نو ستاوے او رقیب کہدائے، جڑا مرض نہ دسے او طبیب کہدائے۔ میں شعر جڑے سنا رہا سا یہ مولانا منظور احمد پٹا صاحب دے نے، تے جڑے شعر او سناندے ہوندے نے اپنے انداز سے او شعر پاکستان مولانا منظور احمد صاحب دے نے، تو او اپنے انداز سے سنایا کردے نے۔ جڑا یار نو ستاوے او رقیب کہدائے، جڑا مرض نہ دسے او طبیب کہدائے، دلاں وچ جو نہ وسے او حبیب کہدائے، او جڑا پاوے کرنڈی او غریب کہدائے۔ تے نال کہندا ہتھ کھڑا کر کے کہہ دے سبحان اللہ، جاندا کون پٹا صاحب بنے، اللہ تعالیٰ انہوں نے سلامت رکھے، اللہ تعالیٰ انہوں نے زبان چ مزید تاثیر پیدا فرمائے۔ اور استاد جی ایک اور جو فون آیا ہے، محترم المقام خطیب اسلام حضرت مولانا رانا حافظ محمد عثمان شاکر صاحب حفظہ اللہ تعالیٰ، اللہ تعالیٰ انہوں دے بیٹے نو اپنی رحمت دے نال اچھا کاروبار عطا فرمائے، اور اللہ تعالیٰ انہوں دے سارے معاملات آسان فرمائے، اور جی جی اللہ تعالیٰ انہوں دیاں ساریاں نیک دلی تمناواں پوریاں فرمائے۔ تے میں کی کہہ رہا سا، توجہ کرنا ذرا، داتا ایک تے منگتے اے منگتے لکھاں دیاں ٹولیاں، غنی میرا اللہ برے غنی ساڈا اللہ برے سب دیاں چولیاں، داتا ایک تے منگتے اے منگتے لکھاں دیاں ٹولیاں۔ اے خدا اے خدا قاری اکرم ظاہر قطبی صاحب،
ماشاء اللہ مولا عبد الطیف عابد روپڑی صاحب اور شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالیٰ نے یاد کرایا ہے. ساری جماعت دے بڑے پیارے خطیب اور نڈر خطیب حضرت مولانا قاری محمد اکرم زاہد پٹوی صاحب انہوں نے دوسرا اٹیک ہارٹ اٹیک ہویا ہے. دعا فرماؤ اللہ انہوں نے صحت ایمان والی سلامتی والی زندگی عطا فرمائے. بڑی محبت دے نال سماعت فرمائیے ذرا. مولا تیری شان نرالی, مولا تیری شان نرالی, نبی ولی سب تیرے سوالی, جیڑا تیرے در تے جاوے کدی نہ آوے مڑ کے خالی, جیڑا تیرے در تے آوے کدی نہ جاوے مڑ کے خالی. منگتے فقیراں دیاں, منگتے فقیراں دیاں, تو بھرنا اے جولیاں. داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں. اور محترم حاجی احسان صاحب توجہ فرمانا. بھائی عبد المنان صاحب کون رب العالمین پانی اتے فرش بچھا کے, پانی اتے فرش بچھا کے, تھم بن آسمان ٹکا کے, جگ تمامی روشن کیتا, چن تے سورج بلب جگا کے, جگ تمامی روشن کیتا, چن تے سورج بلب جگا کے, ذرہ ذرہ ہر شے بولے, ذرہ ذرہ ہر شے بولے, او رب دیاں بولیاں. داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں. غنی میرا اللہ پرے, غنی میرا اللہ پرے, سب دیاں چولیاں. داتا ایک تے منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں. اور شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب حفظہ اللہ تعالیٰ دا حکم ہے. اے اللہ دے فضل و کرم نال ساڑے سر دا تاج نے. دعا کرو اللہ تعالیٰ حضرت شیر پنجاب صاحب دا سایہ جماعت تے تادیر سلامت رکھے. اللہ انہاں نوں حاسدین دے حسد تو بچائے اور اللہ تعالیٰ انہاں نوں صحت ایمان والی سلامتی والی زندگی عطا فرمائے. انہاں نے حکم فرمایا کہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم دے چند جملے سنا دیو. سونا مکھڑا تے زلفاں نے کالیاں, رب بھیجدا درود دیاں ڈالیاں, رب بھیجدا درود دیاں ڈالیاں, سونا مکھڑا تے زلفاں نے کالیاں, رب بھیجدا درود دیاں ڈالیاں, رب بھیجدا درود دیاں ڈالیاں. اور استاد جی پیار میرے آقا دا سینے ہووے, پیار میرے آقا دا سینے چ ہووے, جگہ تھوڑی رہن لئی مدینے وچ ہووے, جگہ تھوڑی رہن لئی مدینے وچ ہووے. حکاری ہارون صاحب او بندہ رج رج کے, ہاں بندہ رج رج کے تکے سونی جالیاں, رب بھیجدا درود دیاں ڈالیاں ڈالیاں, رب بھیجدا درود دیاں ڈالیاں, رب بھیجدا درود دیاں ڈالیاں. سونا مکھڑا تے زلفاں نے کالیاں, رب بھیجدا درود دیاں ڈالیاں, دوستوں ویکھ لو میراج والی رات. ذرا پیار نال سارے کہو سبحان اللہ.
دوستوں ویکھ لو معراج والی راتیں، دوستوں ویکھ لو معراج والی راتیں، رب نال سونے دی اج ملاقات، رب نال سونے دی اج ملاقات، اللہ منیاں تے سونے من والیاں، اللہ منیاں تے سونے من والیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ اور آخری جملہ نبی پاک دے صحابہ دے بارے بڑی محبت دے نال بڑے پیار نال سماعت فرمانا، جدے چان والے ہو حضرت حاجی احسان صاحب حفظ اللہ تعالیٰ دی دعوت تے آن والے ہو، دیگر سامعین ناظرین اکرام بڑا پیارا جملہ تڑپ جانا، اللہ اللہ یوسف نو ویکھیا تے انگلاں نے کٹیاں، یوسف نو ویکھیا تے انگلاں نے کٹیاں، آقا دے دیوانیاں نے جانوار سٹیاں، آقا دے دیوانیاں نے جانوار سٹیاں، جان سارا نے شہادتاں نے پالیاں، رب بھیجدا درود دیاں ڈالیاں۔ انشاءاللہ شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب انشاءاللہ سانو اشعار بھی سنانگے اور دعا بھی فرمانگے۔